بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو, کی حال ہے دوستو؟ چینل نو سبسکرائب کرو تے ٹیلینر اپلیکیشن دے سوالاں دے جواب دیو تے پنجاب بھی فری حاصل کرو. تے دوستو پہلے سوال دا جواب ہے ظفر علی, دوسرے سوال دا جواب ہے ظفر اللہ خان, تے تیسرے سوال دا جواب ہے لاہور ایڈیشن سیشن لاز. How many days did the Lahore resolution season last? 10. How carried the expenses of the Lahore resolution session? Na Shahnawaz aa gaya bukri ya Shahnawaz. How many paragraphs are there in the Lahore resolution? 5. لو سارے سوال ہو گئے صحیح. تو چینل کو سبسکرائب کر لو. اللہ حافظ.